ذرا پلے نال بن لاؤ۔ فرمایا حولینی کاملین، 2 سال ماں نے تینوں دودھ پلایا، ویر جی تو اپنے گھروں باہر نکلنا ہے، باہر ایک بارا جا کتا گلی وچ پھردا نظر آ جاندا ہے، اونوں تو اپنے کول بلانا ہے، ایک گندا جا برتن لینا ہے، دودھ وچ انہاں کو دودھ پا دینا ہے، وہ کتا دودھ پین لگ جاندا ہے، صبح بھی پلاؤ، شام بھی پلاؤ، اگلے دن بھی پلاؤ، پرسوں بھی پلا، چوتھ بھی پلا، ایک ہفتہ ایک کتے نو گلی دی آوارہ کتے نو اپنے دوے تے ساد کے دودھ پا دے، گلی دا آوارہ کتا تیرا ادب کر لگ جائے گا، گلی دا آوارہ کتا پوری زندگی تینو پہچانے گا کیا میرا مالک ہے، جدو تو گلی وچ بڑیا کرے گا تینو بے کے اپنی پوشن لایا کرے گا۔ اے اللہ دیا بندیا، گلی دا آوارہ کتا تیرے بوے تو ایک ہفتہ دودھ پی لوے تے تیرا ادب کردا ہے، ظالما ماں دا تو 2 سال دودھ پیتا ہے، اس ماں دا ادب کیوں نہیں کردا؟ ماں دا 2 سال دودھ پیتا ہی اس ماں نو گاڑیاں کیویں کر لینا ہے؟ جس ماں دا 2 سال دودھ پیتا ہی اس ماں نو گاڑیاں کیویں کر لینا ہے؟ اور جڑی زبان چو دودھ پیندا رہیا ہے 2 سال اس زبان چو ماں نو کتی کہنا ہے، 10 زمین پھٹ کیوں نہیں جاندی؟ تیری زبان نو فالج کیوں نہیں پہ جاندا؟ وہ تیری زبان بند کیوں نہیں ہو جاندی؟ تو ماں دیاں گستاخیاں کرنا ہے۔ اے گلی دا آوارہ کتا بھی جاندا ہے کہ جے دے بوے تو دودھ پیندا ہے او دا ادب کریدا ہے، تو کتے نال بھی کٹیاں ہے کہ 2 سال ماں دا دودھ پی کے ماں نو گالیاں کڈنا ہے۔ تینو ماں دی عزت دا پتہ نہیں، تینو ماں دے مقام دا پتہ نہیں، تے اج ابا کہندا پتر مینوں یہ چنگی نہیں لگدی، اوے ابا جی تانوں کی پتہ مینوں تے پسند ہے نا، ابا جی میرے کول پوچھو دی قدر کی ہے، تانوں کی پتہ ہے؟ تسی پرانے بندے پینڈو بندے میرے کول پوچھو دی شان کی، بلے رن مریدا ہیں، او کہہ رہا میرے باپ نو پسند نہیں تے مینوں بھی پسند نہیں، اے تے کہندا ابا جی تانوں پسند ہوے نہ ہوے مینوں تے پسند ہے، میں نس کے رشتہ کرا لاں گا، میں کڈ کے لے جاواں گا، میں عدالت تے وکیل دے چیمبر چ نکاح پڑھا لواں گا۔ اے سنو بے غیرتو، ماں باپ دی عزت داغدار کرن والیو، ماں باپ دی پگڑی اچھالن والیو، جن نے پالیا ہے اور جن نے پرورشاں کیتیاں نے، اس ماں باپ نو چھڈ کے بھج کے نکاح کروان والیو، چوڑیاں نے انشاءاللہ جڑا بھج کے ماں باپ تو الگ ہو کے نکاح کرے گا دنیا تے بھی ذلیل ہوئے گا، اگلے جہان بھی ذلیل ہوئے گا۔ شرم نہیں آندی؟ دوڑ کے نکاح کروا دیو ماں باپ دی رضامندی تو بغیر، عدالتاں دے چیمبراں دے اندر۔ رب تو ڈرنا چاہیے ایسے بدبخت بیٹیاں تے بیٹیاں نو، اللہ دے قہر نو دعوت دے دینے بدبخت۔ ہائے ہائے اللہ اکبر، اللہ فور نکل جا، گل جلدی کریے، اللہ میرے کرو نکل جا، کوئی نہیں تیرا میرے گھر اندر بجھا دیتا گلا دیتا۔ نویں عورت لے کے آندی، نویں بیوی لے کے آندی، تے حضرت ابراہیم دا پھر دل کیتا میں اپنے بچے نو میڑاواں۔ او یارو گل سچی ہے، گل سیدھی ہے، جدوں اولاداں دور وسدیاں ہون اولاداں دا تے دل نہیں کردا، پر ماپیاں دا دل کر ہی آندا ہے۔ تو بھج کے شادیاں کروا کے سکھ پا لے گا؟ نہیں، سکھ ملے گا تے ماں باپ دی عزت نال ملے گا، ماں باپ دی خدمت نال ملے گا۔